نحمده ونصلي ونسلم على رسوله الكريم أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وأما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا نبي الله وعلى آلك وصحابك يا نعمت اللہ۔ محبت اور عقیدت دے نال سارے احباب مل کے سرکار دی بارگاہ نذرانہ عقیدت و محبت پیش کرو۔ الصلاة والسلام علیک یا نبی اللہ وعلی آلک وصحابک یا نعمت اللہ۔ الصلاة والسلام علیک یا رحمت للعالمین وعلی آلک وصحابک یا شفیع المذنبین۔ جڑے احباب پیچھے بیٹھ رہے ہو انہاں کے محبت نہ لرز کرانگا اگے تشریف لے آؤ۔ جڑے احباب پیچھے تشریف فرماؤ، پہلیاں صفحہ کمپلیٹ کر دے جاؤ تاکہ جڑے دوست پیچھے ہوندے جان وہ پچھلیاں صفحہ تے بیٹھ دے جان۔ جے تسی پیچھے بیٹھ جاؤ گے تو وہ آن والے بیچارے کتنے بیٹھنے گے۔ ایک دو مرتبہ پھر پڑھ لیجئے۔ الصلاة والسلام علیکم یا رسول اللہ وعلی آلہ وصحبہ یا حبیب اللہ۔ الصلاة والسلام وعلی آلہ وصحبہ۔ بڑی امید ہے سرکار قدموں میں بلائیں گے، بڑی امید ہے سرکار قدموں میں بلائیں گے، کرم کی جب نظر ہوگی مدینے ہم بھی جائیں گے، کرم کی جب نظر ہوگی مدینے ہم بھی جائیں گے، اگر جانا مدینے میں ہوا ہم غم کے ماروں کا، مکینے گنبد خضرا کو حال دل سنائیں گے، مکینے گنبد خضرا کو حال دل سنائیں گے، گناہگاروں میں خود آ کے شامل پارسا ہوں گے، شفیع حشر جب دامان رحمت میں چھپائیں گے، شفیع حشر جب دامان رحمت میں چھپائیں گے۔
اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد آقا انعامدار مدنی تاجدار محبوب پروردگار شب اسراد دلہا سید الانبیاء امام الانبیاء خطیب الانبیاء سرتاج الانبیاء سند الانبیاء تتمہ انبیاء میزان الانبیاء خاتم الانبیاء ختم الانبیاء بلکہ فخر الانبیاء فخر آدم و بنی آدم نور مجسم شفیع معظم ہادی کل دانائے سبل مختار رسول مدنی تاجدار جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وبارک وسلم دی بارگاہ مقدسہ دے اندر درود و سلام دا نذرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد گرامی قدر حضرات آج دا دن بڑیاں عظمتاں رفتاں شاناں برکتاں والا ہے۔ نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دا ارشاد گرامی ہے۔ آقا کریم علیہ السلام نے ارشاد فرمایا اکرمو یوم الفطر، فرمایا عید والے دن دا اکرام کریا کرو۔ کی فرمایا؟ یوم الفطر یعنی عید والا دیہڑا، فرمایا اس دن دا اکرام کرو، احترام کرو۔ تو اکرام کہیں کیتا جا سکتا ہے اس دن دا؟ موٹر سائیکلوں دے سلنسر لوا کے تے پچھے نکیاں نکیاں پیپنیاں لوا کے تے گلیاں وچ ریس چنگی بنا کے دے کے، تو کیا اس طریقے نال ایدہ احترام کیتا جا سکتا ہے؟ یا اپنی بیٹھک دے وچ ایڈے وڈے ڈبے لا کے سپیکر لا کے تو دے وچ انڈیا دے گانے لا کے آواز فل چھڑ دیتی جائے، کیا انج اکرام ہوئے گا اس دن دا؟ یا سارا دن موبائل دے ہوتے انڈیا دیاں بندہ فلمہ دیکھتا رہے، لچر قسم دے پروگرام دیکھے، کیا انج اکرام ہوئے گا؟ نہیں، اکرام انج ہی ہوئے گا کہ صبح فجر دی نماز پڑھی جائے، پھر سارا دن زبان دے ہوتے یا اللہ دی حمد ہوئے یا مصطفیٰ دی ذات درود و سلام ہوتا اے وے اس دن دا اکرام، اس دن دی عزت اللہ تعالیٰ نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دے دامن کرم دا صدقہ اس دن دا سانو ادب و احترام کرنے دی ہمت اور توفیق عنایت فرمائے۔ سب تو پہلے تے باتیں عرض کروں گا کہ آج دا دن پوری دنیا دے اندر جتھے سرکار دے غلام موجود نے عید دا دن منا رہے ہیں، لیکن اس خوشی دے نال نال ایک دلی غمی بھی ہے، وہ وے کہ فلسطین دے مسلمانہ دے نال جتنا ظلم کیتا جا رہا ہے۔ ایک ویڈیو دیکھی ہے پرسوں، ایک تو دل دہل گیا اللہ دی قسم، چھوٹا جا بچہ ہے بالکل، او کتا اس بچے نو منہ پا کے تھے دوڑدا جا رہا ہے۔ اللہ ساڑھے مسلمان حکمرانہ نو غیرت ایمانی عطا فرمائے۔ جب وہ پوچھیں گے تم کو بلا کر سر محشر سامنے، ارے کیا جواب جرم دو گے تم خدا کے سامنے؟ اللہ تعالیٰ دی بارگاہ چ دعا ہے کہ اللہ تعالیٰ مسلمان جتھے بھی آزادی دی خاطر جنگ لڑ دے پہنے، اللہ سب نو فتح و کامرانی عطا فرمائے۔ اسی انہیں یہی کر سکنے نا کہ ساڑھے کول نہ تے ہتھیار ہے نہ ساڑھے کول کوئی پاور ہے۔ جنہ دے کول پاور ہے، ایٹم بمب جنہ دے کول نے، وہ بھی اگر ان ایسے کام تے لگ جان جی اسی مذمت کرنے ہیں۔ مذمت تے ساڑھے ورگے ہے آدمی کر سکتے ہیں جنہ کول پاور نہیں ہے، جڑے کر کچھ نہیں سکتے، اتھے جا نہیں سکتے، وہ مذمت ساڑھے ورگے بندے کر سکتے ہیں۔ جنہ کول اختیار ہے وہ مذمت نہ کرن، وہ ایٹم بمب دا منہ صدا کر کے اکھل لائے وہی ہے جتے انجی صحیح ہے۔ گرامی قدر حضرات، نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا عید والے دن دا اکرام کرو، احترام کرو۔ اور نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا اس دن اپنے آپ نو آراستہ کریا کرو۔
کی فرمایا اپنے آپ نو آراستہ کرو، فرمایا ناخن کٹواؤ، اپنے بال سنوارو، غسل کرو، مسواک کرو، صاف ستھرے کپڑے پاؤ، نوے کپڑے پاؤ، جو نوے نہیں تو کم از کم دھلے ہوئے کپڑے، صاف ستھرے کپڑے پہنو، خوشبو لگاؤ، اور عید دی نماز پڑھن تو پہلے پہلے فطرانہ بھی ادا کرو۔ عید دی نماز پڑھنے تو پہلے فطرانہ بھی ادا کرو، اور فرمایا بڑی شان و شوکت دے نال جا کے عید دی نماز پڑھو تاکہ پتہ لگے اے مسلمان نے جڑے اکٹھے ہو کے اپنے رب دی بارگاہ سر بسجود بھی ہو۔ اللہ اکبر۔ حدیث پاک دے اندر ہوندا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا ارشاد گرامی، دیکھو عمل چھوٹا جا ہے، ایدہ اجر کتنا بڑا ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جڑا بندہ عید الفطر دے دن فرمایا خوشبو لاندہ ہے نا، فرمایا قیامت والے دن اللہ تعالیٰ اس بندے نو جہنم دی آگ تو بچا لوے گا۔ عمل کتنا چھوٹا جا ہے، اور انہوں معمولی نہیں سمجھنا چاہیے اس واسطے کہ میرے کریم آقا علیہ السلام نے ارشاد فرمایا میں نو 3 چیزاں نہ محبت ہے، انہاں 3 چیزاں دے وچوں ایک خوشبو بھی میرے کریم آقا علیہ السلام نے پیاری ہے۔ اللہ اکبر۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا جس بندے نے عید والے دن غسل کیتا، عید والے دن بولیے تو صحیح ذرا یار، جس بندے نے عید والے دن غسل کیتا، فرمایا قیامت والے دن او بندہ امن وچ ہوئے گا۔ جس بندے نے عید والے دن غسل کیتا، فرمایا وہ بندہ قیامت والے دن امن دے اندر ہوئے گا۔ اور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا ارشاد گرامی، آقا کریم علیہ السلام نے ارشاد فرمایا جس بندے نے عید الفطر دی نماز ادا کی تھی، فرمایا اللہ تعالیٰ اس بندے نو جہنم دی آگ تو محفوظ فرما دے۔ اللہ اکبر۔ اچھا اس دن دا ایک وظیفہ بھی ہے، اس دن دا ایک وظیفہ بھی ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، امام غزالی رحمت اللہ تعالیٰ نے اس نو مکاشفۃ القلوب دے اندر درج فرمایا، نبی کریم علیہ السلام ارشاد فرماندے نے جیڑا بندہ عید والے دن 300 مرتبہ پڑھے سبحان اللہ و بحمدہ، سبحان اللہ، سارے پڑھو ذرا یاد ہو جائے گا، سبحان اللہ، پھر پڑھیے ذرا سبحان اللہ و بحمدہ۔ آقا کریم علیہ السلام فرماندے نے جیڑا بندہ 300 مرتبہ اے پڑھ کے اے دا ثواب او مسلمان جڑے دنیا تو پردہ کر گئے نے، فرمایا اونا دی روح نو اصال ثواب کرے۔ آقا کریم علیہ السلام فرماندے نے ہر ایمان والے دی قبر دے اندر اللہ 1000 انوار داخل فرما چھڑے گا۔ تے اگلا جملہ اس تو بھی دلچسپ ہے، آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرماندے نے، فرمایا جس بندے نے اے پڑھ کے ایمان والیاں نو اے دا اصال ثواب کیتا ہے، فرمایا جدو او بندہ خود مرے گا نا، تے فرمایا او دی قبر چ بھی اللہ 1000 نور نو داخل فرما چھڑے گا۔ اے آج کوشش فرماؤ ٹر دے پھر دے اس وظیفے نو پڑھ دے رہنا، کی پڑھنا جی؟ سبحان اللہ و بحمدہ، اس نو آج وظیفہ بنا کے رکھو۔ اور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرماندے نے، آقا کریم علیہ السلام ارشاد فرماندے نے عید الفطر دے دن فرمایا اللہ تعالیٰ آسمان تو زمین وال اپنے فرشتیاں نو بھیج ہے۔ صبح دے ٹائم اللہ آسمان تو فرشتیاں نو زمین تے نازل کردا ہے، فرشتے زمین تے آندے نے تے آ کے کی کہندے تے گلیاں دی نکر تے کھڑے ہو جاندے نے، فرشتے گلیاں دی نکراں تے کھڑے ہو کے تے فرشتے بول کے کہندے نے آندے نے، اور جڑی وہ آواز دیندے نے نا سرکار فرماندے نے انسانہ اور جنہ تو علاوہ فرمایا کائنات دی ہر چیز وہ آواز سن دی، انسان وہ آواز نہیں سن دے اور جن نہیں سن دے، باقی ہر چیز فرمایا اس آواز نو سن دی۔ فرشتے بول کے کی کہندے نے؟ فرشتے آندے نے او نبی کریم علیہ السلام دے امتیو او دوڑو اے اللہ دی بارگاہ والا۔ اللہ سبحان اللہ، ایک باری فرماؤ حضرت پیار۔ عید الفطر دے حوالے دے نال 2-4 چیزاں عرض کرنا چاہنا۔ فرشتے بول کے اندر نے او مصطفیٰ کریم علیہ السلام دے امتیو
دوڑو اپنے اللہ دی بارگاہ وال تے کی کہندے نے آندے نے اپنے اس اللہ وال دوڑو جڑا وڈے وڈے گناہ معاف کر چھڑدا جے اللہ وڈے وڈے جڑا گناہ معاف کر دے تے اس اللہ وال دوڑو فرمایا جڑا گناہ بھی وڈے وڈے معاف کر دے تے جڑا تانوں عطا بھی بہت زیادہ کرے گا تانوں بہت زیادہ عطا کرے گا تواڈے گناہ بھی وڈے وڈے معاف فرمائے گا تے آقا کریم علیہ السلام فرماندے نے پھر بندے جدو عید دی نماز پڑھنے واسطے آ کے مصلیاں تے کھڑے ہو جاندے نے نا اللہ اکبر سرکار فرماندے نے جدو بندے آ کے مصلیاں تے کھڑے ہو جاندے نے نماز پڑھنے واسطے اللہ تعالیٰ فرماندا ہے اے فرشتے ہو اے دسو جیڑا مزدور مزدوری کرے اے دسو اس مزدور نال کیویں دا سلوک کرنا چاہیے جڑا بندہ مزدوری کرے دسو او دے نال کیویں دا سلوک کرنا چاہیے فرشتے عرض کردے نے یا اللہ جڑا مزدور مزدوری کرے انہوں مزدوری کرنے تو بعد یا اللہ انہوں او دی اجرت تے دینی چاہیے نا تے اللہ تعالیٰ ارشاد فرماندا ہے اے فرشتیو پھر گواہ ہو جاؤ جنہ پورے مہینے عبادتاں کی دیاں نے نا اللہ فرماندا ہے گواہ ہو جاؤ میں انہاں سارے بندیاں تے راضی بھی ہو گیا تے میں انہاں ساریاں دی بخشش بھی فرما رہی گواہ ہو جاؤ میں انہاں سارے بندیاں دے گناہ بھی معاف فرما چھڑنے اور انہاں ساریاں تے راضی بھی ہو گیا گرامی قدر حضرات آج دا دن بڑی عظمت والا ہے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ عید دی نماز پڑھ کے نا حضرت سیدہ طیبہ طاہرہ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا آپ دے دور دولت سرکار علیہ السلام تشریف لے کے آئے آقا کریم علیہ السلام جو ہی سیدہ پاک رضی اللہ تعالیٰ عنہ دے گھر چاہیں حسنین کریمین دوڑ دے ہوئے نبی پاک علیہ السلام دیاں آکے لتاں نو چمٹ گئے سبحان اللہ فرما سکتے ہو تو ایک باری فرما آج کیڑا تسا روزہ رکھے یا جڑا لگدا ہونا تو انہوں بولو در ایک باری سبحان اللہ حسنین کریمین میرے کریم نبی علیہ السلام دیاں مبارک لتاں نہ لا کے چمٹ گئے تے سرکار دیاں لتاں نہ چمٹ کے عرض کی کر دے رہے آندے نے اے نانا جان آج عید دا دیاڑا ہے نانا جی ساڑی عیدی دیو کی کہنے نے نانا جی ساڑی بولو تو صحیح اچھا دینی تے مردی دے نال جے پر بول تو چھڑو نا درہ کی عرض کر دے نانا جی ساڑی عیدی دیو یہ ساڑے بچ رواج بھی ہے نا جی تے وڈے جڑے نے چھوٹے نو عید جب میرا خیال ہے علی پور چ رواج کوئی نہیں میں آپ سے اپنے قلعے دی گل کرنا ساڑھے تو قلعے چ تے رواج ہے جی عید دین والا نا جی جدو باپ عید دی نماز پڑھ کے گھر آندا ہے بچے بچیاں انہاں نو عید دیندے نے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم جدو گھر تشریف لے کے آئے تو حسنین کریمین سرکار دی لتاں نو چمٹ کے نانا جان ساڑی عید دیو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے نواسیاں نو عیدی عطا فرمائی اللہ تو جی اگلے جملے بڑے دلچسپ نے فرما دے نے جدو سرکار علیہ السلام نے حسنین کریمین نو عیدی عطا فرمائی نا تو میرے کریم آقا علیہ السلام نے عیدی اپنے نواسیاں نو عطا فرمانے تو بعد سرکار نے انج نگاہ چکی آسمان وال عرض کیتی یا اللہ اے میں عیدی دیتی ہے اپنے نواسیاں نو تے میں تیرے کولوں اپنی امت دی عید بھی مانگنا ہائے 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 جی ہے کائنات کوئی انجدہ نبی ہے کائنات کوئی ایڈا رحیم تکریم جس طریقے دینا میرے کریم آقا علیہ السلام نے اپنی امت نال پیار فرمایا اتنی شفقت فرمائی یا اللہ میری امت دی عیدی عطا فرما اللہ نے کی فرمایا اللہ کریم نے فرمایا اے سونے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم سونے تسی منگو جو منگو گے اسی عطا کریں گے اے حبیب عیدی دی گل کی دیجئے اے محبوب اپنی امت واسطے جو منگو گے اسی عطا کر دیا گے اور میرے نبی نے
اپنی امت واسطے جڑی عیدی منگی او کی ہے میرے کریم نبی نے رب دی بارگاہ چ عرض کیتی ہے یا اللہ اج عید دا دن ہے تے اپنی امت واسطے میں تیری بارگاہ وچوں عیدی اے منگنا وا میری امت دی بخشش فرما دے یا اللہ میری امت دی بخشش فرما دے میری امت دی بخشش فرما دے میرے کریم نبی علیہ السلام نے جدو رب دی بارگاہ دے اندر اے عرض کی دیئے نا کہ رب کائنات نے فرمایا اے میرے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم سونے جو تسا منگیا ہے اساں تانوں عطا فرما چھڑے آئے جو منگیا جے اساں تھانوں عطا فرما چھڑے جدو رب تعالیٰ فرمایا اے سونیا جو منگیا جے اساں تھانوں عطا فرما دیتا ہے میرے آقا اے دی خوشی دی اندر آقا کریم علیہ السلام نے اپنا سر مقدس سجدے وچ جھکا دیتا ہے سرکار نے ایک سجدہ کیتا دوسرا سجدہ کیتا تیسرا سجدہ کیتا چوتھا سجدہ کیتا پنجواں سجدہ کیتا چھواں سجدہ کیتا 7 مرتبہ میرے نبی نے اپنے سر مقدس کو سجدی اندر جھکایا جدو 7 مرتبہ میرے آقا نے سجدہ کیتا ہے نا سیدہ کائنات فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہا آپ کے سارا منظر ویکھ دیا پئیاں سن آپ فرماندیاں نے کہ جدو نبی پاک علیہ السلام نے 7 مرتبہ سجدے کیتے نے نا کہ سجدے کرنے تو بعد آقا اٹھ کے میرے ول آئے نے کہ آقا دا چہرہ مبارک حشاش بشاشی آقا مسکراندے ہوئے آئے کہ میں عرض کی تھی یا رسول اللہ ایڈی خوشی کا دیئے آقا کیوں چہرے تے اتنی مسرت ہے میرے نبی فرمایا اے میری بیٹی فاطمہ میں اللہ کو لو اپنی امت واسطے عیدی منگی سی میرے رب نے میری امت دی مینوں عیدی عطا فرما چھڑی اللہ اللہ جن کے لب پہ رہا امتی امتی ہے جن کے لب پہ رہا امتی امتی وہ کہیں امتی تو بھی کہہ یا نبی اللہ گرامی قدر حضرات اج دا دن عید الفطر دا اس دے اندر خصوصی طور تے اپنے آنڈ گوانڈ غریباں مسکیناں دا یتیماں دا ضرور خیال رکھنا غریباں دا خصوصاً او کر جنہ دے گھر دے اندر پورا سال کدی گوشت نہیں پکیا کئی ایسے ساڑھے معاشرے دے اندر کئی غرباء ایسے نے جڑے اس عادت تو محروم رہندے ام المومنین سیدہ طیبہ طاہرہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آپ ارشاد فرمانیاں نے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم میں نے حکم فرماندے سن عائشہ اے جڑا سالن بنان لگی نا دے شوربہ زیادہ رکھ لیں شوربہ زیادہ رکھ لیں فرماندیاں نے جو شوربہ زیادہ رکھ تو آپ نے فرمانا اے فلاں دے کر بھیج دیو اے فلاں دے کر بھیج دیو تو تسی بھی اس عید دے دن دے اندر غریباں دا اپنے ہمسایاں دا جڑے سفید پوش لوگ نے نا جی انہاں دا ضرور خیال رکھنا سفید پوش لوگاں اللہ اکبر نبی کریم حضرت سیدنا انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ آپ ارشاد فرماندے نے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم عید دی نماز پڑھ کے نا مسجد چو نکلے باہر عید دی نماز پڑھ کے سرکار علیہ السلام مسجد چو باہر نکلے اور بعد روایات چاہتا ہے کہ سرکار عید دا دیہڑا سی اپنے گھر وچوں نکلے سبحان اللہ فرما سکتے ہو تو ایک باری فرمانا تھا محبت نہ کہہ دیجئے سبحان اللہ نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے گھر وچوں نکلے نے نماز عید واسطے گلی وچ جدو آقا چلے نے نا سامنے دیکھیا چھوٹے چھوٹے بچے مدینے دیاں گلیاں وچ کھیڑ دے پہنے اونا بچیاں دے اندر ایک چھوٹا جا بچہ وہ ایک سید دے کھڑائے ہو کے اکھاں بھی جو آنسو بہارے آئے روندہ پہ آئے میرے کریم نبی علیہ السلام اس بچے دے قریب چلے گئے آقا کریم بچے دے قریب جا کے
سرکار نے فرمایا ایوہ الصبیو ما لک تبکی فلا تلعب معہم او کما قال آقا نے فرمایا اے بچیا آج عید دا دیاڑا ہے اے نکے نکے بچے مدینے دیاں گلیاں وچ کھیڑ دے پینے فرمایا بچیا تو کیوں نہیں کھیڑ دا پیا کہ بچے نے آقا کریم نو پہچان نہ سکیا کہ کی کہندا ہے آندا ایوہ الرجل مات ابی بین یدی رسول اللہ فی غزوۃ کذا آندا اے اللہ دیا بندیا مینوں کہہ رہے ہو نا کہ تو بچیاں دے نال کیوں نہیں کھیڑدا آندا جناب وجائے وے میرا باپ نبی پاک دے نال فلاں غزوے تے گیا سی تے اوتھے جا کے میرا باپ شہید ہو گیا ہے اج میں جدوں انہاں بچیاں نو کھیڑ دیا ویکھیا ہے نا جنہاں دے باپ موجود نے انہاں نو ویکھ کے اج مینوں میرا شہید ہویا باپ یاد آ گیا ہے اج مینوں اپنا شہید باپ یاد آ گیا ہے کہ کہن لگا میرا اج مینوں اپنا باپ یاد آیا ہے جدوں اس بچے نے اتنا جملہ بولیا ہے نا میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام بچے دے قریب ہوئے بچے دے سر تے میرے آقا کریم نے دست شفقت رکھیا اور حدیث پاک دا مفہوم ہے آقا فرماندے نے جس بندے دے ہاتھ دے تھلے کسے یتیم بچے دے جننے وال آن گے اللہ ہر وال دے بدلے ایک ایک نیکی عطا فرما چھڑے گا فرمایا شفقت دے نال جس بندے نے کسے یتیم بچے دے سر تے دست شفقت رکھیا فرمایا جتنے وال اس بندے دے ہاتھ تھلے آن گے اللہ ہر وال دے بدلے نیکی عطا فرمائے گا میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے بچے دے نال شفقت فرمائی بچے دے نال پیار کیتا آقا کریم نے فرمایا اے بچیا اے دس تیری والدہ عرض کردہ جناب جدوں میرا باپ شہید ہوئے میری ماں نے دوسرا نکاح کر لیا تے یا رسول جناب ہون میرے کول نہ کوئی پیسہ ہے نہ میرے کول پہننے واسطے کوئی اچھا لباس ہے میرے نبی نے جدوں اس بچے دا اتنا جملہ سنیا نا آقا نے فرمایا اے بچیا کیا تمہیں پسند کرنا ہے محمد مصطفیٰ تیرے باپ ہون کیا تمہیں پسند کرنا ہے محمد مصطفیٰ تیرے باپ ہون عائشہ صدیقہ تیری ماں ہوئے حسنین کریمین تیرے پرا ہون آندہ جناب اے دے تو بد کے میں ہور لینا بھی کیے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے بچے نو ہاتھ تو پھڑے آئے لے کے اپنے گھر آئے بچے نو غسل کرایا بہترین نوے کپڑے پہنائے کہ لے کے میرے نبی جدوں پھر باہر نکلے نا کہ دیکھیا بچہ مسکراندہ پیا سی کہ نکے نکے بچیوں دے کولا کی آندے نے تھوڑی دیر پہلے روندہ پیا سے ہون ہسدا پیا ہے اے دی وجہ کی ہے بچہ ہس گیا دا یارو ہسانا دے ہور کی کرا اے دسو میری خوشی دا اس تبد کے ہور مقام کی ہو سکتا ہے او جیدہ باپ محمد مصطفیٰ ہوئے ماں عائشہ صدیقہ ہوئے تے پرا حسن حسین ورگے ہون اونو ہور دنیا تو چاہینا کی ہے اللہ اچھا روایت دے آخری الفاظ بڑے دلچسپ پڑے بچیاں جدو یہ جملے سنے نا اس بچے دے کہنے نے کاش آج ساڑھے بھی پیو کسے غزوے شہید ہوئے ہوں دے تاکہ سانوں بھی یہ رتبہ نصیب ہو جائے میاں محمد بخش رحمت اللہ علیہ رومی کشمیر بول کے اندر نے واہ کریم امت دعوالی تے مہر شفاعت کردہ یتیمات آئیں تے ہاتھ سرے تے دھرلا آج دے دن اندر غریباں دے نال یتیماں دے نال مسکیناں دے نال خصوصی شفقت محبت پیار کرنا میں بلکہ ایک جمعے پہلے بھی عرض کیتا سی اور آج پھر کرنا اپنے آنڈ گوانڈ دیکھنا چاہیے دا سانو اگر کوئی سفید پوش آدمی ہے جدہ بچارے دا کاروبار نہیں او دے بچے ہیں نے او دے کل کاروبار نہیں پیسے نہیں
تے جڑے صاحب سروت لوگ نے نا انہاں دا حق بندا ہے کہ اس بندے دے گھر انہاں بچیاں دے کپڑے پہنچائے، بچیاں دے کپڑے انہاں دے گھر دے اندر پہنچائے تاکہ وہ اپنے بچیاں دے کپڑے اچھے طریقے نال سلائی کروا سکن، اور اے دے واسطے 27ویں رات دا انتظار نہ کرے۔ ساڑیاں کئی مسجداں دے اندر مسجداں دیاں کمیٹیاں بھی انج کر دیاں نے، وہ مولوی صاحبان نو، خطباء نو، آئمہ مساجد نو وہ کپڑے دین گے تے وہ کوشش کرن گے 27ویں رات تے دین، وہ میں پھر آنا ہونا نال انہاں نو اس درزی دا پتہ بھی دیا جے جڑا کپڑے سی بھی دے انہاں آخری 10 دنوں بھی وہ 20 روزے بھی کپڑے دے گئے تے درزی نہیں پھڑ دے ہوندے نے بھائی جی رش بڑا ہے ہن نہیں، تو اس واسطے غریباں دے نال یتیماں دے نال انہاں 27ویں رات دا انتظار نہ کریا کرو، پہلے روزے ہی انہاں نو جے کوئی صدقہ فطرانہ دینا ہے یا کوئی مالی معاونت کرنی وہ پہلے روزے دے اندر ہی انہاں دی کر دیا کرو تاکہ انہاں دے معاملات بہتر تو بہتر ہو جان۔ گرامی قدر حضرات، اس عید دے اوتے غریباں نال بھی خصوصی طور تے شفقت پیار محبت رکھنی، اور دوسرا پیغام اج دے اس عید الفطر دے جمعہ دے اندر میں یہ دینا چاہنا کہ عید الفطر دی نماز پڑھ کے تے اے نہیں سمجھنا بھئی اج ہون چونکہ روزے بھی فارغ ہو گئے تے اسی مسجد نو بالکل فارغ کر دیتا ہے، ہن اگلا سال ہوئے گا تو پھر مسجد اور پیر سید کبیر علی شاہ صاحب رحمۃ اللہ علیہ انہوں نے نا جی ایک بڑی دلچسپ بات کی تھی، وہ فرماندے نے رمضان شریف دا مہینہ جو ختم ہویا نا، مولوی صاحب نو کسی بندے آ کے پوچھتے ہیں جناب ہن مہینہ تے مک گیا، ہن دسو ہن تراویحاں ودیا کیویں کرنیاں؟ انہاں کہ انج کریا جے وہ ایک پلیٹ دے اوتے نہ گڑ رکھ کے نا تے اوتے 200 روپیہ رکھ کے لے آوے جے ودیا کر دیاں گے، وہ سارے بندے انج لے کے آئے تو ایک بندہ 2 پلیٹاں تے اوتے گڑ تے نال 200 روپیہ رکھ کے لے آیا، انہاں کہا مولوی صاحب کہنے لگے سارے ایک پلیٹ لے کے نے تو 2 کیوں لے کے ہیں؟ انہوں نے کہا جی انہاں صرف تراویحاں ودیا کرنیاں نے، میں نمازاں بھی ودیا کرنا واسطے آیا۔ ہسانا مقصود نہیں، شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات، یارو کیا اے مسجد وہی نہیں جڑا پورا سال کھلی رہندی ہے؟ کیوں بھائی بولو تو صحیح یار، پورا سال کیا اے پورا سال مسجد کھلی نہیں رہندی؟ تو پھر حق بندا نا یار کہ پورا سال ہی نمازیاں دی تعداد اونج ہی ہوئے جویں رمضان المبارک دے مہینے وچ ہوندی ہے، جویں رمضان شریف دے مہینے تعداد ہوندی ہے نمازیاں دی اسی طریقے دے نال ہوئے، جمعۃ المبارک دے اندر بھی اونج ہی تعداد ہوئے جویں رمضان المبارک دے جمعے دے اندر لوکاں دی تعداد ہوندی۔ تو اس واسطے گرامی قدر حضرات نمازاں دی خصوصی طور تے پابندی کریا کرو۔ نبی پاک علیہ السلام نے فرمایا لا دین لمن لا صلاۃ لا، فرمایا دا کوئی دین نہیں جڑا نماز نہیں پڑھدا، اللہ اکبر۔ فرمایا مسلمان اور کافر دے درمیان فرق کرنے والی چیز نماز ہے، اگر ایک جگہ تے ہندو مسلمان عیسائی سکھ بیٹھے ہون تے مسجد دے وچوں اذان دی آواز آ جائے تو انہاں بندیاں چوں کوئی بھی اٹھ کے مسجد وال نہ آوے تو کی پتہ لگے گا انہاں چ کون بیٹھا ہے؟ اس واسطے گرامی قدر حضرات نماز جنازہ ہوئے نا تو ساڑھے بندے دوسرے ملک تو ٹکٹ کرا کے آ جاندے نے کہ نماز جنازہ ہے، حالانکہ وہ فرض کفایہ ہے، چند بندے بھی پڑھن تے سارے بریو ذمہ نے، لیکن اے جڑی پنجگانہ نماز ہے اے نہیں کہ جے پیو پڑھ لی تے پتر بری ہے، پتر پڑھ لی تے پیو بری ہے، نہیں، ہر ایک تے فرض ہے، جی میں نماز جنازہ بھج نس کے اسی رلنے ہیں نا ایویں ساڈا حق بندا ہے اور اے فرض ہے ساڈے تے کہ اسی نماز پنجگانہ دے وچ بھی آ کے اسی طریقے نال رلیے جویں نماز جنازہ بھج نس کے۔ تو گرامی قدر حضرات اس مہینے دے اندر جو عبادات کیتیاں جے اج عید الفطر دی نماز ادا کرنے تو بعد اپنے رب دی بارگاہ گڑ گڑا کے عرض کرنی کہ پروردگار عالم یا اللہ انسان ہونے دے ناتے کوئی غلطی کوتاہی ہو گئی ہونی ہے تو مالک مہربانی فرما غلطیاں ساڈیاں معاف فرما کے جو اسی عبادات کیتیاں نے انہوں نے اپنی بارگاہ شرف قبولی عطا فرما۔ میں ویسے نا جی میری عادت ہے جڑا ٹائم دیتا ہوئے نا جی وہ تے کوشش کری دی ہے کہ اچھا میں ویسے ایک جملہ کہنا ہونا جڑے بندے سال بعد بھی ٹائم نال نہیں پہنچ سکتے انہاں کیڑے ٹائم نال پہنچنا ہے جی؟ سال بعد بھی ایک عید دا دیہڑا ہوندا ہے تے ادو بھی آکھیدا بھی 7 بجے جماعت ہونی تے لیکن احباب نہیں پہنچتے۔ گرامی قدر حضرات میں اس عید الفطر دے
اس اجتماع دے اندر یہ بھی عرض کراں گا کہ اج دا دن اے نہیں کہ بس عید دی نماز پڑھی تے جا کے سو جانا ہے تے سارا دن سو کے ہی گزار چھوڑو، زور بھی سو کے، عصر بھی سو کے، مغرب بھی سو کے، انج نہیں، بلکہ اتو عید دی نماز پڑھ کے تے کوشش کرو جے ماں باپ زندہ نے تے انہاں نو جا کے سلام کرو، جے فوت ہو گئے نے تے انہاں دی قبراں تے جا کے سورہ یاسین پڑھو۔ میں کی عرض کیتا جی جے ماں باپ فوت ہو گئے نے تے انہاں دیاں قبراں تے جا کے سورہ یاسین پڑھو۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دا ارشاد گرامی، سرکار فرمایا جڑا بندہ اپنے ماں باپ دیاں جا کے قبراں دی زیارت کرے اتھے، فرمایا سورہ یاسین پڑھے، فرمایا اللہ تعالیٰ اس بندے دے گناہ بھی معاف فرما چھڑ دے تے اللہ جہنم تو نجات بھی لے چھڑ دے۔ اور فرمایا جڑا بندہ ہر جمعے والے دن اپنے ماں باپ دعا دی یا دعا وچوں کسے ایک دی قبر دی زیارت کرے، یا اپنے ماں دے رشتہ داراں وچوں یعنی اپنے نانکیاں وچوں کسے دی قبر دی جا کے زیارت کرے، آقا کریم علیہ السلام فرماندے نے اللہ تعالیٰ اس بندے دے گناہ بھی معاف کر دے، جہنم تو برات بھی لکھ دیندہ ہے۔ تے اگلا جملہ جڑا سرکار نے فرمایا اے بندہ جدو آپ مرے گا نا، جڑا ماں باپ دی قبر تے جاندہ رہے، فرمایا جدو اے بندہ آپ مر جائے گا اللہ اپنے فرشتیاں دی ڈیوٹی لگائے گا، فرشتیوں آج اے دی قبر تے تسی جا کے سلام کر کے آؤ، حاضری دے کے آؤ، جڑا ہر جمعے اپنے ماں باپ دی قبر تے حاضری دے رہا ہے۔ تو اس دن ضرور جاؤ۔ ایک بزرگ ہوئے نے حضرت سیدنا فضل بن موفق رحمت اللہ تعالیٰ علیہ، آپ فرماندے نے میری عادت سی میں جدو کوئی جنازہ پڑھ دا سا نا تے جنازہ پڑھنے تو بعد فرماندے نے اپنے والد دی قبر تے ضرور حاضری دیندہ، آندے نے ایک دن ایک جنازہ پڑھ کے میں اتھو ہی واپس آ گیا، باپ دی قبر تے نہ گیا، کہندے نے جدو اتھو واپس آیا نا تو فرماندے نے رات نو خواب دے اندر میرے ابا جی ملے تے مینوں کہندے نے پتر اج جنازہ پڑھ کے ٹر گیا میری قبر تے نہیں آیا۔ ہائے ہائے امام بہقی رحمت اللہ علیہ نے شعب الایمان وچ سن لکھیا، اے پتر اج جنازہ پڑھ کے اتھو ہی واپس ٹر گیا میری قبر تے نہیں آیا۔ تو کہندے نے میں عرض کیتی ابا جی تانوں پتہ ہے میں تہاڈی قبر تے آنا، تانوں پتہ ہے میں تہاڈی قبر تے آنا؟ تو باپ نے کہا ہاں پتر جدو تو آنا ہے میری قبر تے آ کے دعا منگنے نا تے پتر میں بھی خوش ہوں نا تے میرے آلے دوڑے جڑے لیٹے نے نا وہ بھی تیری دعا لے کے خوش ہو جاتے ہیں۔ تے پتر تو جدو دعا منگ کے واپس جانے نا تو فرماندے پتر او جڑا سامنے پول ہے نا جب تک تو اس پول تے نہیں نہ جاندا تے میریاں نگاہاں تیرا تاکو بھی کر دیاں رہنیاں۔ اچھا ایتھے میں ایک جملہ عرض کرنا یار، جے بندہ اپنے ماں باپ دی قبر تے جائے، باپ دی قبر تے جائے تے ماں باپ دی قبر ماں باپ انہوں پہچان دے نے پتر نو تے جے امتی ہو کے مصطفیٰ دی قبر تے سلام کرے تھے، جے امتی مصطفیٰ کریم علیہ السلام دی قبر تے جائے تے آقا کریم علیہ السلام انہوں کیوں نہیں پہچان دے؟ گرامی قدر حضرات اپنے والدین دے نال زندہ نے تے انہوں دی قدر کرو۔ اب اگر کوئی تواڈے کوئی ناراض نے، کوئی لڑائی ہوئی ہے، جھگڑا ہے تے آج عید والے دن جا کے انہاں دے نال صلح کرو، محبت پیار دے نال انہاں دے نال معاملات نو طے فرماؤ۔ اللہ تعالیٰ میری تواڈی حاضری سب دی اپنی بارگاہ قبول و منظور فرمائے۔